السلام علیکم، تسی ویکھ رہے ہو ایتھے رکھ نیوز تے میں آں محمد سعد۔ اسی ایس ویلے موجود آں حلقہ NA 64 گجرات دے پنڈ پکھووال وچ، تے اوتھے دے ویکھنے آں، گلاں باتاں کرنے آں بندیاں نال کہ اوہناں دے اپنا انتظامات دے بارے چ پچھنے آں کہ ووٹ کاسٹ کردیاں کوئی پریشانی تے نہیں آئی ہے، تے اوہناں نے جو الیکشن کمیشن نے انتظامات کیتے ہوئے نیں، آیا کہ اوہ لوکاں دیاں امیداں اتے پورے اتر رہے نیں، تے کوئی پریشانیاں ہوئیاں تے اوہ وی تہاڈے نال سانجھیاں کرنے آں۔ جے مطلب کہ اوہناں دی جیکن دی رائے ہوئی، اوہ تہاڈے اگے رکھاں گے۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، اپنا نام دسیو۔ سید نعیم عباس۔ اچھا، تسی ایسے پنڈ دے پکھووال دے رہن والے؟ جی ہاں، پکھووال دے رہن والے۔ تہاڈے گھر دے کنے ووٹ نیں؟ ساڈے گھر دے پنج چھ ووٹ نیں۔ سارے ایتھے پولنگ سٹیشن تے ہی نیں؟ جی، ایتھے ہی، ایتھے ہی۔ اچھا، تساں ووٹ پا چھوڑیا؟ جی، کاسٹ کر چھڑیا ووٹ۔ کوئی انتظامات کوئی کیسے سن ووٹ کاسٹ؟ بہترین سی۔ ٹھیک ہے۔ جی ہاں، جی ہاں۔ کوئی کسے قسم دا، مطلب ہے کہ بزرگاں واسطے بہن دی تھاں ہے وے اندر؟ جی، سارا کجھ ہے بھائی، بہترین ہے۔ کوئی رش، ہلڑ بازی کسے قسم دا کوئی؟ نہ، نہ، کوئی چیز نہیں۔ ایزی فیل ہو کے ووٹ کاسٹ کیتا ہے۔ ٹھیک ہے۔ جی ہاں، جی ہاں۔ صحیح ہے۔ ایتھے اکثر شہری حلقے، شہر دے مطلب کہ محلیاں وچ، حلقیاں وچ بڑیاں اپنے شکایتاں آ رہیاں نیں کہ اک گھر چ چار پنج ووٹ نیں نا، تے اوہ ونڈ گھتے نیں، کوئی کدھرے پولنگ سٹیشن، کوئی کدھرے پولنگ سٹیشن تے۔ ایتھے کوئی دسواں جے کوئی ایسا واقعہ ہے تے؟ کوئی نہیں، ایتھے جتھے جتھے ووٹ ہین نیں، اوتھے اوتھے دے نیں۔ اچھا۔ جی ہاں، جی ہاں۔ یعنی کہ پورے پنڈ دے، ایتھے پنڈ دے وچ ہی نیں؟ پنڈ وچ ہی نیں۔ صحیح ہے، کوئی باہر نہیں گیا ووٹ؟ باہر ووٹ نہیں گیا۔ اچھا، اک تھوڑا جیہا ذاتی جیہا سوال پچھن لگا واں کہ تسی جے ووٹ دتا ہے، تسی ووٹ شخصیت ویکھ کے دتا ہے یا کہ مطلب کہ تساں کوئی ملکی بہتری واسطے کوئی کرن والا کوئی پارٹی یا جماعت کہ اوہنوں دتا ہے؟ تساں شخصیت توں علاوہ دتا ہے، شخصیت ویکھ کے دتا ہے؟ میں شخصیت ویکھ کے دتا ووٹ۔ اچھا۔ جی۔ یعنی کہ تسی مطلب کہ جیہڑی شخصیت نوں پسند کردے ہو، اوہنوں ووٹ دتا ہے۔ کر دتا۔ ٹھیک ہے۔ جی، جی۔ کوئی ہور کوئی الیکشن کمیشن دا کوئی لسٹاں نوں کوئی پریشانی بنی ہے؟ کوئی پریشانی نہیں، بالکل۔ ساریاں دا آرام سکون نال ووٹ نکل رہیا؟ بہترین جی۔ تے دوسرے نمبر دسیو کہ اپنا پہلے ہوندا سی کہ جیہڑا 3-4 دن پہلاں پرچیاں پہنچ آندیاں سن، حلقہ نمبر لکھیا ہوندا سی، تہاڈا جیہڑا نا پولنگ سٹیشن نمبر لکھیا ہوندا سی، فلانی جگہ تہاڈا ووٹ کاسٹ ہونا ہے۔ تے ایتکی وی کوئی انج دا ہویا کہ نہیں؟ نہیں، نہیں، ٹائم نال آ گئیاں نیں۔ ٹائم نال آ گئیاں سن؟ جی، ٹائم نال آ۔ ساریاں جماعتاں نوں؟ ساریاں جماعتاں نوں۔ ٹھیک ہے۔ تے ٹرانسپورٹ دا انتظام کیتا گیا سی امیدواراں نوں؟ نہیں، ٹرانسپورٹ تاں کریے نا کہ جو دوروں آونے نیں بندے۔ صحیح ہے۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ ٹرانسپورٹ ساڈے اپنے پنڈ دے نیں۔ ٹھیک ہے۔ جی ہاں، ایتھے ہی سارے بندے ایتھے ہی آؤندے نزدیک، ایتھوں ہی آ کے۔ شروع توں ایہہ پولنگ سٹیشن پنڈ؟ ایہہ ہی پولنگ سٹیشن۔ ٹھیک ہے۔ ہور کوئی تسی گل کرنا چاہو آپے؟ ہور کوئی وی نہیں، گل ہے کہ الیکشن اچھے طریقے نال ہو جان۔ ٹھیک ہے۔ کوئی ایہدے چ دھاندلی نہ ہووے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ صحیح ہو گیا۔ تے اسی تے ایہی دعا چاہنے آں، اوہ اچھا قابل آوے ایتھے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ تے جیہڑا بہتری دی سوچے۔ بہتری دا سوچے۔ صحیح ہے۔ ملک اگے ڈھیر سارا دفن ہو چکیا ہے۔ جی ہاں، جی ہاں۔ کوئی اچھا لیڈر آوے جیہڑا ملک نوں اچھے طریقے نال چلائے۔ آمین، آمین۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، اپنا نام دسیو۔ ملک ثاقب جی۔ ملک ثاقب صاحب۔ اچھا، ایہہ شروع توں پنڈ دے رہن والے، پکھووال دے رہن والے؟ جی، بالکل۔ ٹھیک ہے۔ تہاڈا حلقہ ایس ٹائم، تہاڈے حلقے وچ کنے امیدوار کھلوتے نیں مین پارٹیاں چوں؟ مین جناب چار جے۔ اچھا۔ جی۔ ٹھیک ہے۔ تے تہانوں ووٹ کاسٹ کردیاں کوئی پریشانی نہ بنی ہووے کسے قسم دی؟ الحمدللہ، بڑا اچھا پولنگ سٹیشن جا رہیا ہے۔ کوئی صبح توں لے کے ہن تک کوئی پریشانی نہیں، کوئی لڑائی نہیں، کوئی جھگڑا نہیں۔ بڑے اچھے طریقے نال ووٹ پے رہے نیں۔ صحیح ہے۔ بالکل کوئی مسئلہ نہیں ہے۔ کوئی بندے ہوندے نیں کہ مایوس ہو جاندے نیں سیاسی پارٹیاں دی وجہ توں، اسی ووٹ نہیں پانا ہے، کوئی انج the case نکلیا ہووے؟ کوئی ایسا کیس نہیں، نہ ہی کوئی مایوس ہے، سارے اپنے اپنے حساب نال۔ ساریاں نے ووٹ پائے؟ سب نے پا رہے نیں۔ ٹھیک ہے۔ تے تسی کوئی مطلب کہ الیکشن کمیشن دے کوئی ہور انتظامات ویکھے ہون جیہڑے ایہناں کیتے نیں ووٹاں پان لئی، تے کوئی اوہناں دی کمی کوتاہی نظر آندی ہووے؟ نہیں، نہیں، ایسی کوئی گل نہیں، نہ ہی کوئی کمی کوتاہی ہے۔ فی الحال ایتھے تے کوئی کسے قسم دی کمی نہیں ہے۔ اچھے طریقے نال پولنگ سٹیشن چل رہیا۔ صحیح ہے۔ ساڈے پنڈاں تھاواں چ اک رواج ہے کہ جیہڑا نا اسی ایہہ ووٹ دینے آں کہ جیہڑے پنڈ دے وڈے ہوندے نا، اوہناں دی من کے ٹرنے آں۔ اسی اکثر جیہڑا نا ویکھنے آں ایہہ ہی کہ جیہڑا نا اپنی ساڈی جیہڑی ہوندی ہے نا رائے یا ساڈا پسند دا ہوندا ہے کہ امیدوار یا پارٹی ہوندی ہے، اسی اوہدے توں ہٹ کے اسی پنڈ دے وڈے دی اپنے گل من کے ٹرنے آں۔ انج دا کہ ایتھے پنڈ وچ ہے مسئلہ کوئی؟ ایہہ تے تہانوں وی پتہ ہے، ہن جیہڑا وقت گزر رہیا ہے یا گزر چکیا ہے۔ جی، جی۔ نہ ہی کسے کسے دی من کے ٹرنا ہن۔ صحیح ہے۔ ہر بندہ ہن نالج رکھدا ہے۔ جی، جی۔ ہر بندے دا ذہن شعور آیا بندے نے۔ شعور آیا تے انشاءاللہ تعالیٰ ووٹ اپنی سوچ دے مطابق دے رہے نیں بندے۔ صحیح ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ ایہہ تے بڑی چنگی گل ہے جی، اپنا حق ہے، اپنا حق اپنی مرضی نال ورتنا چاہیدا ہے۔ ٹھیک اے۔ باقی پنڈ دے بارے چ کوئی مطلب کہ ہوندا نا کہ آہنے لو جی ساڈیاں اپنے نالیاں وہنیاں چہنیاں نیں صحیح کیتیاں نیں، گلیاں صحیح کیتیاں نیں، اوہ چیز ویکھدے او یا کہ ویکھدے او کہ اتلے لیول تے جیہڑی ہوندی اے اپنا اسمبلی دے جیہڑے اوہناں جاندے نیں، جیہڑے اوہناں دے کم نیں، اوہناں نوں اوہ کرنے چاہیدے نیں؟ نالیاں تے گلیاں دا جیہڑا کم اے، ایہہ ہن ٹپ گیا۔ گلیاں تے نالیاں نوں لے کے یا مامے چاچے تائے نوں لے کے ایہہ ختم ہو گیا جی پروگرام ایہہ۔ صحیح اے۔ ہن انشاءاللہ تعالیٰ ہر بندے دی اپنی سوچ اے، بندے ایہہ چاہندے نیں کہ جیہڑا اس ملک واسطے بہتر اے، اوہی آوے۔ صحیح اے۔ ٹھیک ہو گیا، بڑی مہربانی جناب، شکریہ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اپنا نام دسیو سر۔ میرا نام عبداللہ فیاض۔ عبداللہ صاحب، تسی سٹوڈنٹ او؟ جی، سٹوڈنٹ۔ اچھا، پڑھدے او، ماشاءاللہ۔ تے تسی ووٹ پایا؟ جی۔ ووٹ کاسٹ کیتا؟ جی، جی، کیتا۔ تے ووٹ تساں کی سوچ کے کاسٹ کیتا؟ شخصیت ویکھ کے کیتا جے یا کہ کوئی ملکی بہتری واسطے کوئی کم کرن والے ہون، اوہ ویکھ، اوہ تساں سوچ کے ووٹ کاسٹ کیتا اے؟ نہیں، میں تے ملک دی بہتری واسطے ایہی سوچ کے دتا اے۔ کسے شخصیت نوں ویکھ کے نہیں ووٹ دتا۔ صحیح اے۔ تے نہ اگوں دینا اے۔ ٹھیک اے۔ تے بالکل اچھی گل اے جی، ملک جیہڑا ساڈے ملک واسطے بہتر سوچے، اوہنوں دینا چاہیدا۔ تے پنڈ وچ کوئی دھڑے بازی تے نہیں وڈی کہ بھئی لو جی، اک دھڑا اے فلانی پارٹی دا، اک فلانی دا، تے اوہ اپنا کلیش ہون دا وی کوئی خدشہ ہووے؟ نہیں جی، اتفاق بہت اے۔ اچھا۔ الحمدللہ ساڈے پنڈ وچ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جنیاں وی پارٹیاں نیں، آئے نیں، سارے ووٹ منگن آئے نیں، کسے نوں ڈکیا نہیں کہ تسی نہیں آونا یا فلانے نہیں آونا۔ ٹھیک اے۔ آئے نیں، منگیا نیں، لیکن ووٹ جیہڑا فیر عوام دے اپنی مرضی نال دینا ہوندا، بالکل۔ جی۔ ہن جیویں پی ٹی I دے لوک پھڑدے پئے نیں سامنے، تاں دسنا نا، ایہہ ٹریکٹر دے اندر جا کے بھاویں بلے نوں پاونے دا کی پتہ۔ جی، جی، جی۔ اوہ تے اپنا حق اے، اپنا حق جکن مرضی استعمال کرو۔ جی، بالکل۔ ہونا چاہیدا اے۔ جی۔ تے تسی انتظامات دے حوالے کوئی گل کرنا چاہو؟ انتظامات بہت اچھے نیں، پولنگ صبح توں لے کے ہن تک کوئی پریشانی نہیں کسے نوں آئی ووٹ پانے چ۔ صحیح اے۔ لسٹاں بڑیاں اچھیاں اک چ آئیاں نیں۔ ٹھیک اے۔ کسے ووٹر نوں نہ ڈھونڈیا کوئی پریشانی، فکر پریشانی؟ کوئی پریشانی نہیں آئی۔ اچھا۔ کسے قسم دی۔ ٹھیک اے۔ کوئی ووٹ باہر نہیں گیا؟ نہیں، کوئی ووٹ باہر نہیں۔ شہر وچ بڑا مسئلہ بنیا، اوتھے وکھ وکھ پولنگ سٹیشناں تے گئے آں تے اوہ دسدے ہن پئے اک گھر چ چار جی نیں تے اوہناں دے کجھ دے ووٹ اوہ محلے وچ نیں، کجھ دے باہر نیں، تے اوہ انج دا شہر چ مسئلہ اے۔ ایتھے پکھوال چ کوئی؟ ایتھے کوئی بالکل کوئی مسئلہ نہیں۔ ماشاءاللہ جی، بڑی چنگی گل اے کہ ایسے طرح ہی اپنا سوہنا وقت گزرے۔ جی۔ تے بڑی مہربانی جناب۔ پکھووال پنڈ وچ ایتھے الیکشن پولنگ سٹیشن دے باہر اک چھوٹی جیہی پنڈ دی ستھ بنی اے، بنی کی بنائی گئی اے۔ آپے اپنے پنڈ دے جیہڑے نا سارے بیٹھے نیں، جوان وی تے اپنا بزرگ وی، تے اوہ ویکھنے آں، اوہناں نال گل بات کرنے آں کہ جیہڑے انتظامات ہوئے نیں الیکشن دے پولنگ سٹیشن دے حوالے نال، تے اوہ کنا کو مطمئن نیں تے کی اوہناں دی رائے وے، اوہ تہاڈے نال سانجھی کرنے آں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر جی، دسیو اپنا جیہڑا نا کہ انتظامات جیہڑے نیں پولنگ دے حوالے نال۔ جی ہاں، فی الحال الحمدللہ ٹھیک ٹھاک نیں، خیر خیریت اے، کوئی جھگڑا نہیں، کوئی فساد نہیں، کوئی جیہڑا نا سسٹم نہیں اے۔ صحیح اے۔ الحمدللہ، فی الحال تے۔ پنڈ وچ کوئی دھڑے بازی کوئی نہیں اے؟ نہ، نہ، کوئی نہیں، ساڈے بڑا امن سکون، بڑی۔ پیار محبت۔ جی ہاں، بڑا امن سکون، بڑی امن شانتی اے جی۔ تے اونج کوئی مطلب کہ پنڈ دے بارے تسی گل کرنا چاہو؟ الحمدللہ ٹھیک ٹھاک نیں، ساڈا سارا سسٹم ٹھیک چلدا پیا۔ اچھا۔ ہے نیں، ووٹ کاسٹ کر رہے نیں دنیا۔ صحیح اے۔ اپنے اپنے ضمیر دا دے رہے نیں ووٹ۔ ایہہ کی بنایا یار؟ ہاں جی۔ صحیح اے۔ باقی پنڈ دے بارے کوئی وی گل کر سکدے او تسی؟ پنڈ ساڈا ٹھیک اے، گل اوہدے نال کیہڑی کرنی، ٹھیک اے۔ جی ہاں، نہیں، نہیں، ووٹنگ دی کوئی بھرا نیں اپنے، جیہڑا نا۔ چلو ووٹ کسے نے ایدھر دینا، جی ہاں، ساڈے بڑا امن سکون اے، بڑا پولنگ دا ہمیشہ توں ایسے طرح ہی اے کہ کوئی نہیں کسے قسم دا جیہڑا نا۔ تسی سارے توقع کی رکھدے او کہ ایہناں الیکشناں توں بعد کہ جیہڑا کوئی لیڈر آوے دا، کوئی ساڈے ملک واسطے یا مطلب کہ ساڈے ماحول واسطے کوئی بہتر ہووے دا، تے اوہدے بارے چ کوئی گل بات سناؤ ہاں کوئی۔ صاف شفاف ہوون گے تے آوے گا، اگر دھاندلی ہوئی تے نہیں آوے گا۔ ٹھیک اے۔ تہانوں یقین اے؟ سلیکٹ کرن گے، اگر اوہ آوے گا تے ملک دی سٹیبلٹی ہووے گی، اگر نہیں آوے دا، کوئی الیکٹڈ آ جائے گا تے کوئی مسئلہ نہیں اوہدا، تے اوہدے واسطے تے نہیں آوے گا۔ صحیح اے۔ تہاڈی نگرانی چ ماشاءاللہ ہو رہے نیں ایتھے الیکشن ہو رہے نیں، بقول تہاڈے بالکل پرامن تے بڑے سوہنے ہو رہے نیں۔ تے توقع ایہہ ہر پاسے جدھر جاندے نیں، اوہ ایہہ کہندے نیں پئے کہ پرامن ہو رہے نیں، کوئی مطلب کہ جیہڑا نا کوئی چانس نہیں اے۔ تے فیر وی مطلب کہ جے تہاڈی اپنے رائے دے برعکس رزلٹ آؤندا اے، تے فیر تے مطلب، نہیں تسلیم کیتا جائے گا۔ اچھا۔ جیہڑا رائے دے برعکس آوے گا، اوہنوں نہیں تسلیم کیتا جائے گا۔ صحیح اے۔ ہاں جی، جیہڑا عوام دی رائے دے نال نہ آوے گا، اوہ نہیں تسلیم ہووے گا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، اپنا نام دسیو۔ سید افتخار حسین شاہ ولد سید عاشق حسین شاہ۔ اچھا۔ میں 1985 سے، اچھا، مسلم لیگ کا جو، ہاں، جنرل سیکرٹری بھی رہا ادھر کا، اچھا۔ ہر چیز، لیکن إياك نعبد وإياك نستعين۔ صحیح۔ جو کلمہ حق ہے اور حق سچ کے ساتھ ہوں۔ صبح سے کوئی ادھر پریزائیڈنگ آفیسر جتنے بھی آئے ہیں، میں نے لل کر کے بولا ہے کہ میں PTI کا ایجنٹ ہوں اور رہوں گا، کیونکہ میری جناب کل چودھری ظہور الٰہی پیلس میں ملاقات بھی ہوئی تھی، میں نے کہا میں آپ کے ساتھ رہوں گا۔ صحیح۔ مال کی ضرورت ہے تو مال بھی دوں گا، جان کی ضرورت ہے تو جان بھی دوں گا۔ ٹھیک ہے۔ میری کسی قسم کی چیز کی ضرورت ہے، میں حاضر ہوں۔ میں ان اپنے دوستوں کو بولا ہے، اچھا۔ اگر مجھے کچھ ہو جائے، بے شک صرف اتنا کرنا کہ مجھے دفنا ادھر آنا، تو مجھے بس ڈر ہے تو اس ذات کا ڈر۔ صحیح ہے۔ مجھے کسی کا ڈر نہیں۔ میں یہ بات اپنی کہہ ٹھیک ہے۔ اچھا شاہ جی۔ UK سے آیا ہوں، اچھا۔ UK سے آیا ہوں، ادھر ہم نے یہی دیکھا ہے کہ ووٹ سے کوئی ڈرتا نہیں، ووٹ اپنے ضمیر کی آواز ہوتی ہے۔ جی، جی۔ چاہے کوئی جدھر مرضی جائے، یہ کوئی بات نہیں۔ ایک آدمی جاتا ہے، لبیک کو دیتا ہے، کوئی بات نہیں، مسلم لیگ نون کو دیتا ہے، کوئی بات نہیں، کوئی دیتا ہے PT کو دیتا ہے، PP کو دیتا ہے، کوئی بات، لیکن یہ میرے ضمیر کی بات ہے۔ صحیح ہے۔ میں ان کو بھی کہتا ہوں، کسی سے ڈرو نہ۔ ٹھیک ہے۔ جب تک شہادت نہیں دو گے، امام حسین علیہ السلام نے صرف ایک ووٹ کے لیے اپنے کنبے کو شہید کروا دیا تھا۔ خدا کی قسم، اپنی بیویوں کو ساتھ لے کے کربلا میں چلے گئے تھے۔ صحیح۔ کیا یزید کے ہاتھ میں بیعت نہیں کی تھی؟ چاہے میں اندر ہو جاؤں یا باہر ہوں، تو مجھے کوئی بات نہیں۔ یہ میرے ساتھی، میرے دوست، میرے احباب میرے ساتھ ہیں۔ صحیح ہے۔ اور میں بڑا خوش ہوں، پولنگ بہت اچھی ہو رہی ہے اندر۔ اچھا۔ اوپر کا مجھے پتہ نہیں، کل میں گیا جیل چوک پہ، اچھا۔ ادھر تمبو قناتیں لگی ہوئی تھی، مجھے نہیں پتا کیا ہو رہا تھا اندر، کیا نہیں۔ راہ بند کیتے۔ راہ بند کیتے۔ اچھا۔ لیکن سانوں ڈائیورژن تو دے دیتے نا، ہاں، ہاں۔ ادھر سے نہیں، ادھر سے چلے جاؤ۔ جی، جی۔ یہ مجھے صرف ان پہ شکوہ ہے۔ اچھا شاہ جی، تسی اج الیکشن دا دن سی، جی۔ تے تسی اپنے شہر دا چکر لایا، گجرات شہر دا؟ میں گجرات شہر، میں صرف ایتھے اندر ہی ہاں۔ اچھا۔ میں، صحیح گل ہے، ہن میں جانا ہے۔ ٹھیک ہے۔ میں شہر دا چکر لاں دا، لیکن میں ایتھوں بھگتا کے، اچھا۔ اپنی کاؤنٹنگ کرا کے، ٹھیک ہے۔ مینوں پتہ لگے ووٹ میرا اک ہے یا دو نیں یا 10 نیں۔ ٹھیک ہے۔ میرے اوہ جیہڑے دو چار ووٹ نیں، اوہ ہی میرے واسطے بڑے نیں۔ صحیح ہے۔ انشاءاللہ جیتیں گے۔ انشاءاللہ۔ ٹھیک ہے۔ انشاءاللہ، اللہ کے کرم سے اور ان کی محبتوں کے ساتھ۔ ٹھیک ہے۔ یہ میرے دوست اورنگزیب، چودھری شہباز صاحب آئے ہیں، ملک یاسر رضا ہیں، وہ افتخار چودھری ہیں، انصر چودھری، کئی لڑکوں کا میں نام نہیں لے سکتا، چاند ہیں اور چودھری لال صاحب، یہ میرے سب بھائی بھی ہیں، دوست بھی ہیں، میرے بچے بھی ہیں۔ میں ان کا شکر گزار ہوں۔ اگر کوئی غلطی کہنے میں ہو جائے تو میں معافی مانگتا ہوں۔ اچھا، اچھا، ملک ثاقب صاحب ہیں۔ جی، جی۔ ماشاءاللہ، یہ بھی بہت آ ملک صاحب نال گل ہوئی ہے کہ جی ہاں، بڑے پیار والے۔ اچھا شاہ جی، دسیو کہ جیہڑا الیکشن کمیشن نے انتظامات کیسے کیتے نیں؟ بڑے اچھے کیتے نیں، کوئی رولا نہیں اندر کسے، تعاون بالکل ٹھیک ٹھاک جا رہیا ہے۔ یقین کرو کہ اینی پہلاں کدے وی نہیں دیکھی کہ اچھے طریقے نال ہو رہے۔ کوئی شکوہ شکایت۔ پنڈ وچ ایہہ جیہڑی ہے صرف اکو جماعت دے اپنے پوسٹر بینر لگے نیں، جی، جی۔ دوجیاں دی کی وجہ بنی ہے کہ دوسریاں دے لگے گئے سن، لاہ دتے گئے، پتہ نہیں کی وجہ ہے۔ اوہ کنے لاہے نیں ایسا، ہیں؟ دلاں وچ ایہہ قدرتی گل ہے۔ میں صبح اک آدمی نوں پچھیا، مہر لا کے کیہدے تے آئے؟ اوہنے، ایجنٹ کیہڑا ہے؟ اوہنے آکھیا، اللہ تعالیٰ دی ذات ایجنٹ۔ ٹھیک ہے۔ بس میں اوہدا لفظ سن کے میں بڑا خوش ہویا، میں آکھیا بہترین۔ ایہہ پوسٹر لاہن والا جیہڑا نا، اوہ کل پرسوں دا معاملہ چل رہیا ہے، اوہ سارے اک دوجے تے الزام لا رہے نیں، ویڈیو پوسٹ کر کے نا، لو جی ساڈے لاہ رہے نیں، ساڈے لاہ رہے نیں۔ ایہہ میرا خیال ہے کوئی غیبی چیزاں نیں جیہڑیاں میاں محمد نواز شریف نوں وی نظر نہیں آندیاں سن، اوہ سانوں وی نظر نہیں آ رہیاں۔ صحیح ہو گیا۔ ساڈا سیاسی باپ جیہڑا ہے، سیاسی باپ، اوہ قائد اعظم محمد علی جناح ہے۔ صحیح۔ سانوں اوہنے رستہ دسیا ہے کہ حق دے پچھے کوئی فوج نہیں سی، اساں پاکستان آزادی دے وچ لیا ہے۔ صحیح ہے۔ تے اوہدے توں بعد جے سانوں ووٹ دی اگر زبان دتی ہے، اوہ اک إياك نعبد وإياك نستعين نے دتی۔ صحیح، بالکل جی، انج ہی ہونا چاہیدا، اللہ دی عبادت کرو تے اللہ کولوں منگو۔ شکر ہے، شکر ہے کہ اج آہ بچے بچے پئے بولدے نیں، ایہناں نوں ڈر کوئی نہیں، میرا ہالے ڈر کوئی نہیں رہیا۔ ہاں۔ ایہہ اگر جانا پیا، میں اک گل ایہناں نال کیتی ہے، امام حسین نوں بلا کے کوفے دے وچ خط لکھ کے بھیجے گئے، لیکن پچھے ویکھیا تے کوئی نہیں آئے۔ لیکن جیہڑے حق دے وچ 72 آئے، اوہ کسے نیں، 72 کسے نیں۔ صحیح۔ میں کہیا مینوں اینا یاد رکھیو، اگے کر کے میاں نواز شریف آن، میاں ہم تمہارے ہیں، پچھے ویکھیا تے بندہ ہی کوئی نہیں۔ صحیح اے۔ اچھا۔ ایہہ گل یاد رکھیو۔ میں اوہ نالو نال جتلانا واں، میں دسنا واں۔ جے تہاڈی بالفرض پسند دی پارٹی نہیں کامیابی حاصل کر سکدی؟ نہیں، اگلی واری سہی۔ صحیح اے۔ ایہہ ضروری نہیں کامیابی۔ جی۔ صرف تساں ضمیر دا آواز اٹھا دتی اے، اوہ اللہ تعالیٰ دی، حسین ظاہری طور تے شکست اے، ظاہری طور تے۔ جی۔ لیکن اوہ فتح یاب ہوئے نیں، قیامت تک اوہناں دا ناں اے۔ اوہناں نوں ہر بندہ اج وی پکاردا اے، ہر آدمی بولدا اے، مارے آں حسین، چاہے کوئی دوجی پارٹی دا، چاہے تیسری پارٹی دا، چاہے چوتھی پارٹی۔ صحیح اے۔ اسی نبی پاک دے منن والے آں، آخری رسول دے منن والے آں، کلمہ حق کہن والے آں، سر وی لے جے تے کوئی گل۔ کیا بات ہے، کیا بس اینی گل۔ بڑی مہربانی، شکریہ جی۔ اپنا نام دسیو سر۔ سید افضال حیدر۔ اچھا شاہ جی، اپنا کی تسی کہنا چاہندے ہو؟ میں مولا حسین سرکار دی رباعی سنانی اے۔ اچھا جی۔ تے اوہ ساریاں نوں آپے پتہ لگ جاندا کہ کیہدا کیہدا ضمیر زندہ ہے تے کیہدا کیہدا مردہ ہے۔ ٹھیک ہو گیا جی۔ یا حسین ابن علی، سب پہ تیرا احسان ہے۔ یا حسین ابن علی، سب پہ تیرا احسان ہے، وہ تیرا ممنون ہے جو باضمیر انسان ہے۔ واہ، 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 واہ۔ ایتھے وی ضمیر دا ہی سودا ہے۔ ہاں جی، ایتھے جیہدا ضمیر ہے زندہ ہے، اوہ ساتھ دے دا مظلوم دا، ظالم دا ساتھ اساں کوئی نہیں دینا۔ صحیح ہو گیا۔ حق دا امام یا علی۔